علیکم جی۔ وعلیکم السلام۔ اج اسی پنجابی شاعری دے حوالے نال اکٹھے ہوئے ہاں تے ساڈے اج مہمان نیں جی قادری محمد اکرم صاحب، میرے چاچو نیں تے جلال پور بھٹیاں توں آئے نیں۔ اچیچ نال سدے نیں سی کہ انہاں دی شاعری اسی تہانوں وی سنائیے، اسی جو مستفیض ہوندے پئے تے تسی وی ہووو۔ تے جی او اک دو شعر پڑھ کے تے انشاءاللہ تہانوں سنیندے نیں تے داد دیوائے۔ الرحمن الرحیم۔ پنجابی دی شاعری دا آغاز ہو رہیا اے۔ محمد اکرم صاحب جناب شاعر پنجابی دے تہاڈے کول حاضر نیں تے پنجابی دی شاعری دے کوئی چند شعر تہاڈے پیش کرن لگے نیں۔ قادری پنجابی دا شاعر ہووے، قادری پنجابی دا شاعر ہووے، مدد وچ سرکار حضور ہوندے نیں۔ نالے مدد سوہنے رب دی، عبدالقادر جیلانی وی ضرور ہوندے نیں۔ بے شک، بے شک۔ انہاں اتے سوہنے سرکار دی عطا ہوندی اے، تاں مڑ بولن دے شعور ہوندے نیں۔ اکرم انہاں اتے کرم سوہنے لجپال دا، کیوں مڑ غیر مجبور ہوندے نیں۔ کیا بات، کیا بات۔